الحمد لله والصلاة والسلام على رسول الكريم وعلى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا بلند درود شریف ان تھوڑا ول کر کے چلاؤ ڈیک نہ بنے صحیح جو سونا کر کے چلتا ہوں جزاک اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله حمد و صلاة بعد کلام لارے وچوں چند الفاظ تلاوت کرن دا شرف حاصل ہویا انجمن حسنین کریمین دے زیر اہتمام اج دا مقدس پروگرام جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سلسلہ اندر انعقاد پذیر ہے جن دے اندر اسی سارے حاضری دا شرف حاصل کر رہے ہیں بڑی ہی عقیدت اور محبت دے نال محفل پاک دا انتظام اور اہتمام کیتا گیا اور تساں بڑی محبت دے نال میلاد شریف دی محفل چ حاضر ہوئے ہو
دعا ہے کہ اللہ صدقہ اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا انتظام اور احتمام قبول کرے، ذکر سننا قبول کرے، ذکر سنانا قبول کرے، اور صدقہ اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا اس ذکر خیر دا صدقہ اللہ تمام دے گھر بار عمر رزق عزت دے اندر اللہ رحمتاں اور برکتاں دا نزول فرمائے. اسٹیج تے میرے مسلک دے سینئر علماء، میری مراد استاذ العلماء فخر اہل سنت، سرمایہ اہل سنت، خطیب اہل سنت حضرت علامہ مولانا محمد مقبول احمد نصیروی صاحب، آپ تشریف فرمانے. اور میرے تو پہلا انہاں دا بہترین خطاب تساں سماعت فرمایا. عالم نبی فاضل جلیل سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا الحافظ القاری محمد عابد حسین سیالوی صاحب، آپ تشریف فرمانے. دیگر مہمانان گرامی، تو کچھ بیان کرن واسطے مینو دعوت دیتی گئی، میں وعدہ کیتا، میرے اللہ نے توفیق عطا فرمائی، میں حاضر ہو گیا. کچھ بیان کرن واسطے میں کلام لارہ بچوں چند الفاظ تلاوت کیتے نے، میرا اللہ مینو حق اور سچ کہن دی توفیق عطا فرمائی. تواڈی خدمت وچ گزارش ہے، جس عقیدت اور محبت دے نال محفل میلاد شریف دے اندر آئے ہو، اسی عقیدت اور محبت دے نال بیٹھے جے اور توجہ دے نال ذکر سماعت فرمایا. بلا تمہید میں گفتگو دا آغاز کرنا ہے، حضرات بڑی توجہ. محترم سامعین حضرات، اس کائنات دے اللہ پاک نے لا تعداد مخلوقات نو پیدا کیتا ہے. محققین فرماندے نے کہ دنیا تے اس کائنات اندر اللہ دی مخلوق دی جڑی اقسام نے نا، وہ 18,500 تو زائد قسمہ دی مخلوق اللہ اس دنیا تے پیدا فرمائی. 18,500 تو زیادہ اقسام وہ نے جڑیاں اللہ دی مخلوق دیا. عالم نباتات اندر، عالم جمادات اندر، عالم حیوانات اندر اللہ نے اپنی مخلوقات نو پیدا فرمایا، اور مخلوق خدا اندر نوری مخلوق بھی موجود. سارے فرشتے نوری، جنتی رورا نوری، گلیماں نوری، اللہ دے فرشتے نوری، ہر مخلوق نو پیدا کیتا تے نوری مخلوق نو بھی پیدا کیتا، مگر جدو باری مخلوقات تمام نو اینا وچ نوری بھی موجود رہے، جدو باری آئی عزت دی، جدو باری آئی مقام دی، جدو باری آئی شرف اور سعادت عطا کرن دی، اللہ پاک نے ساری مخلوقات بما نوری مخلوق دے اللہ نے کسے دے سر تے عزت دی پگ نہیں رکھی، او شرف اور مقام اور سعادت اللہ مخلوقات وچوں 18,500 تو زائد اقسام نے تے ایک ایک قسم اندر لا تعداد نے جدوں دی دنیا بنی ہے تے ہن تک تے تا صبح قیامت اے رہے گی، ایک ایک
قسم اندر بھی لا تعداد آ چکے لا تعداد ہیں لا تعداد تا قیامت ہون گے بندہ چاہے بھی اس سائنس تے عروج اندر تے نہ گنتی کوئی کر سکیا ہے نہ کوئی کر سکدا ہے نہ کسے کول اے ہونی ہے اوے دیگر مخلوقات تے دور دی گل ہے اجے تک کسے سائنس دا نے دعویٰ بھی نہیں کیتا آدم تو لے کے ہون تک کنے کو جمے نے تے ہون تو لے کے قیامت تک اے کنے پیدا ہون گے اے تے ایک انسان دی گل ہے تے جتھے 18,500 تو زیادہ قسمان تو میں عرض کر رہا کہ ساری مخلوقات وچوں جدوں عزت مقام شرف سعادت دی واری آئی ہے اللہ اس سعادت دا سرا سجایا ہے تے انسان دے سر تے سجایا اشرف المخلوقات پھر انساناں وچوں سارے انسان نے یہودی بھی انسان عیسائی بھی انسان سکھ اور ہندو تے کھتری بھی انسان مگر جیڑا مقام اللہ نے مومن نو عطا فرمایا ہے کسے کافر نو عطا نہیں فرمایا ہیں سارے انسان مگر اللہ دی بارگاہ وچ جیڑا مقام مومن دا ہے او کسے دا نہیں اینا دے پتا لگ گیا کلمہ پڑھ لئیے پاویں جنہ بھی گناہگار ہوے ہر غیر مسلم نالوں زیادہ عزت والا اللہ دی بارگاہ چ مومن ہے پاویں گناہگار ہے کافر کوئی بھی عمل کر لے او نہ عمل نفع دے سکدا ہے نہ او عزت پا سکدا ہے عزت اونوں ہی ملنی ہے جڑا خدا دی توحید تے ایمان رکھے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت دے سارے انسان مگر شرف سعادت عزت مقام تے درجہ تے فضیلت تے اجر اللہ نے مومن نو عطا فرمایا ہن مومن کئی قسمان دے جڑا کلمہ پڑھے مسلمان مگر ایک ہوے جڑا گناہگار ہے ایک ہوے جڑا نیک تے صالح ہے ایک ہوے جڑا پنج ٹائم یاد نہیں رکھدا دوجا ہوے جڑا پنج ٹائم پابندی کردا ہے ہے او بھی مومن ہے اے بھی مومن مگر او دا مقام او نہیں جڑا پنج ٹائم جڑو آواز آئے اللہ دے گھر وچوں حی علی الفلاح حی علی الفلاح تے او اللہ دی بارگاہ وچ حاضر ہو جائے تے او مومن ہوے جڑا سستی کردا ہے نا اس مومن نالو اے مومن شان والا ہے اے بھی مومن ہے او بھی مومن مگر جڑی اے دی عزت اللہ دی بارگاہ وچ او دوسرے دی نہیں مگر ایک پنج ٹائم پڑھدا ہے ایک ہر ٹائم او دے نال لو لا کے رکھدا ہے او متقی ہے او پرہیزگار ہے او صالحین وچوں ہے او ولی ہے او غوث ہے او کتب ہے او ابدال ہے قطب مدار ہے قطب الارشاد ہے قطب ابرار ہے قطب الاقطاب ہے اے جننے بھی نے اے سارے درجے ولایت جنہ دی ابتدا صالحین تو ہوندی ہے جنہ دی ابتدا مومنین کاملین تو ہوندی ہے اللہ درجے عطا فرمائے جویں جویں درجہ ودھدا گیا ایویں میں عزت ودھدی گئی مقام ودھدا گیا فضیلت ودھدی گئی بلکہ میں انج کہہ دینا جویں جویں شریعت تے عمل کر کے طریقت دی راہ تے چلدا رہیا سیرت مصطفیٰ دے مطابق زندگی گزاردا رہیا رنگ محمد وچ رنگیا گیا رب اپنے یار دے رنگ وچ رنگ صدقہ فضیلت تے شانہ تے درجے تے مقام تے عزت تے عظمت دنیا اور آخرت اندر اے مقام عطا فرماندا گیا مگر سن جتھے جدوں سارے ولیاں دے مقام دی انتہا ہو گئی جدوں سارے صالحین دے مقام دی انتہا ہو گئی جتھے سارے قطبیت دے مقام دی انتہا ہو گئی جتھے غوثیت دے مقام دی انتہا ہو گئی اللہ نے مقام تبع تابعین عطا فرما دتا جتھے تبع تابعین دے مقام دی انتہا ہو گئی اللہ نے مقام تابعیت عطا فرما دتا جتھے سارے تابعین دے مقام دی انتہا ہو گئی اللہ نے مقام حضرت خواجہ ویسے کرنی عطا فرما دتا جتھے انہاں دے مقام دی انتہا ہو گئی اللہ نے مقام صحابیت عطا فرما دتا جتھے 124,000 کموں بیش سارے صحابہ دے مقام دی انتہا ہو گئی اللہ انہاں 124,000 وچوں انہاں پدریاں دا مقام عطا فرما دتا انہاں 313 نو عزت عطا فرما دتی جدوں انہاں دے مقام دی انتہا ہو گئی اللہ اشرا مبشرہ دا مقام عطا فرما دتا جدوں انہاں دے مقام دی انتہا ہو گئی
فرمائی اللہ مقام خلفاء راشدین عطا فرما دیتا مگر سن ایڈا اہل سنت و جماعت جدو مولا حسن دے مقام دی انتہا ہوئی جدو مولا علی دے مقام دی انتہا ہوئی جدو عثمان غنی دے مقام دی انتہا ہوئی جدو حضرت عمر فاروق دے مقام دی انتہا ہوئی اللہ مقام صدیق اکبر عطا فرما دیتا جدو صدیق اکبر دے مقام دی انتہا ہوئی اللہ مقام نبوت عطا فرما دیتا ایک لاکھ چوی ہزار کم بیش نبیاں دے مقام دی انتہا ہو گئی اللہ 313 مقام رسالت عطا فرما دیتا جتے سارے رسولاں دے مقام دی انتہا ہو گئی اللہ نے او پنج اولو العزم دے مقام عطا فرما دیتا جدو انہاں دے مقام دی انتہا ہو گئی اللہ مقام کلیم اللہ عطا فرما دیتا جدو کلیم اللہ دے مقام دی انتہا ہو گئی اللہ مقام ابراہیم خلیل اللہ عطا فرما دیتا مگر سن اج دے آقا دے میلاد دی محفل اندر میں تے تو حاضر ہاں جتے خلیل اللہ دی انتہا ہو گئی اوتے ہزار ہا درجے اگا اللہ نے حبیب اللہ دے مقام دی ابتدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بلاد مصطفیٰ ذکر مصطفیٰ بلاد مصطفیٰ آمد مصطفیٰ مینوں اے سمجھ نہیں آئی بندہ قرآن بھی پڑھے بندہ حدیث بھی پڑھے شیخ قرآن بھی کہلوائے تے شیخ الحدیث بھی کہلوائے تے پھر آکھے نہیں صرف وہی نہیں فرق پھر ایو دیا گلا کرے کر دی گواہی للہ سید سلیمان ندوی دار الندوی والا آندا لوگو سیرت النبی کتاب دے اندر فرماندا کیونکہ چنگی گل ہے اس واسطے میں فرمانا کہہ دیتا ہے خاموشی اختیار کرو بیٹا او آندا ہے نبی بھی نہ ہوئے رسول بھی نہ ہوئے مگر نزول وحی ہوئے وحی دے نزول دے نال اللہ سٹھ تو زیادہ مراتب اور درجات نے جڑا میرا اللہ عطا فرماؤندا ہے جن دے تے میرا اللہ وحی دا نزول فرماؤندا ہے ہن جڑی گل کر لنگا کسے نوں اعتراض نہیں اتراویں اٹھ پڑے یا بھی پڑے ہاتھ کتاں بنے یا تھلے بنے آمین ہولی آکھے یا اچھی آکھے ہاتھ چھڈ کے پڑے ہاتھ بن کے پڑے اٹھاں تھلے جو مرضی کرے اس گل دا کوئی انکار نہیں کرتا حضرت سیدہ مریم سلام اللہ علیہا اے او پاک بی بی نے جنہاں نوں اللہ پاک نے بغیر مرد تو پاک اور صالح پتر حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام عطا فرمائے نے تے کوئی انکار نہیں کرتا کہ پاک مریم سلام اللہ علیہا نبی بھی نہیں رسول بھی نہیں نزول وہی رب مریم نے لکھی سمجھ آئیے تے بولو نزول وہی نبی بھی نہیں رسول بھی نہیں تے رب پاک مریم اپنی بندیاں تے نزول وحی کرے تے سلیمان ندوی آکھے لوگو نزول وحی ہوے تے نبی تے رسول نہ بھی ہوے تے نزول وحی دے نال 60 تو زیادہ درجے میرا اللہ ایک عام بندے اور نزول وحی والے دے درمیان فرما دیندا ہے او درجیاں دا شان اجے نہیں اونے لکھیا اجے درجیاں دی حد نہیں لکھی اونا درجیاں دا اے نہیں کہ ایک درجے تو دوجے دے درمیان فاصلہ کتنا ہے فرق کتنا ہے حد کتنی ہے اے زیادہ ہے 60 تو زیادہ نے مگر حد دا اونوں بھی نہیں پتا اوے جھلیا قرآن پڑھ کے آنے اے وہی دے فرق ہے قرآن پڑھ کے آنے اے دے بشر سارے اکو جے نے احترام صرف وڈے برا نا نا اوے جے نزول وحی سیدہ مریم تے آ جائے تے پاویں ولی ہوے غوث ہوے کتب ہوے ابدال ہوے بے مدار ہوے قطب ارشاد ہوے اوے غوث اعظم بھی ہوے تے کامل تے مکمل تے اکمل تے سچا تے سچا بھی ہوے مریم دے درجے نوں نہیں پہنچ سکدا تے او دی کی شان بیان کراں جتے 124,000 کمو بیچ مگر مقتدی بن کے کھلوتے نے میرا سونا آقا انہاں دا امام بن کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ
تحقیق نعرہ حیدری عظمت مصطفی عظمت مصطفی میلاد مصطفی شان مصطفی آمد مصطفی ایک بات یاد رکھیا لے آدم علیہ السلام کو لے کے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم تک کسے نبی دی مثال دنیا تے موجود نہیں سبحان اللہ توجہ کسے نبی دی مثال دنیا تے بولو تے صحیح کسے نبی دی مثال دنیا تے ہر نبی بے مثال اللہ دا ہر رسول بے مثال تے جتھے ایک نبی دی مثال کوئی نہیں تے جڑا نبیاں دا بھی نبی جڑا رسولاں دا بھی رسول ہے اللہ کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا اللہ فرماتا ہے تل کر رسول بدل بعدہم علی باب منہم من کلم اللہ ورفع بعدہم کوئی نبی اپنی مرضی نال نبی نہیں بنیا کوئی رسول اپنی مرضی نال رسول نہیں بنیا بلکہ آ سن جدو نبوت دا انتخاب دی واری آئی جدو رسالت دا انتخاب دی واری آئی اللہ کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا اللہ فرمایا ان اللہ انتخاب کر لیا میں کر لیا میں چن لیا انتخاب کرنے والا میرا خدا ہے جنی شان سبحان اللہ ہر نقص تو پاک ہر عیب تو پاک ہر عجب تو پاک ہر کمی تو پاک فرمانے لوگو کائنات اندر بڑے بڑے کامل بھیجے بڑے بڑے مکمل بھیجے بڑے بڑے اکمل بھیجے نبوت بڑے جڑے کامل مکمل تے اکمل علم والے شان والے کرامت والے مقام ولایت والے مقام قطبیت والے مقام وصیت والے دنیا نے انہاں دا مقام ویکھیا دنیا نے انہاں دی عزت ویکھی بلکہ ایک دا سونے دا درجہ دا ذکر رب قرآن چ کر دتا اللہ کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا اللہ فرماتا ہے قال الذی علم من الكتاب انا آتيك به
I'm
حضرت مصطفى
بلاد مصطفى ساڑھے تین سو سال گزر گئے کیا لیا اللہ نے جدو میرے اندر میں جی درویشن اٹھا کے ویکھے جنت دیاں محلیاں نو ویکھے جنت دیاں بیٹاں نو ویکھے جنت دے باغات دے پتے درختاں دے پتیاں نو ویکھے آدم علیہ السلام جو اللہ دی بارگاہ وچ اودے محبوب صلی اللہ علیہ وسلم دا اسم گرامی آپ دے واسطے دے نال پیش کیتا حضور دا اسم گرامی آپ دا واسطہ دیتا وسیلہ دیتا پھر آپ نے فرمایا اے آدم فرمایا جدے واسطے کائنات بنائیے جدے واسطے کائنات سجائیے اللہ نے فرمایا آدم صحیح آمدی اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دا اس میں گرامی اے یار دا نائی اے اوئی نبیاں دی نبوت دا صدقہ رسولاں دی رسالت دا صدقہ اے وجہ تخلیق کائنات دی جے کوئی شے پیدا نہ کردا نہ زمین نہ زمان نہ مٹی نہ مکان نہ سورج نہ چاند نہ تارے نہ عرش نہ فرش نہ کرسی نہ لو نہ قلم نہ حورا نہ غلیما سب کچھ کیتا ہے تے محبوب دا صدقہ حضور واسطے کیتا ہے فرمایا آدم جی میرے مولا بولو کی ہر غلام بولے ملا چین چوڑ والا نگیتا
دل یار ہن دیکھو کوئی محبت نال پڑھو روح جھوٹ پہ پڑھو دل دی محبت تے ضرور بولے دل یار دل بنایا دل یار دل بنایا دل یار دل بنایا تیری یار دل بنایا دل یار دل محبت دے نال دل یار دل بنایا دل تمہارے لیے بدن میں اجا تمہارے لیے دہن میں زباں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے محترم سامعین حضرات زندگیاں مک جان کائنات مک جائے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی شان نہیں مک سکدی وقت دے دامن اندر اتنی ہی گنجائش جنی اللہ پاک نے نبی عطا فرمائی بیان کیتا دعا ہے کہ اللہ کریم صدقہ اپنے محبوب کریم صلی اللہ علیہ والہ وسلم دا صدقہ جس عقیدت اور محبت دے نال ساتھیاں انتظام کیتا اہتمام کیتا جس محبت دے نال تسی ملا شریف دی محفل چ حاضر ہوئے اللہ میری تواڈی سارے دی حاضری قبول فرمائے تے ذریعہ نجات بنائے وقت لگے گا زندگی رہی بڑی میں چھڑ بیٹھا اگوں مضمون لے کے چلے گا انشاءاللہ